السلام علیکم الحمد للہ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین
امام الکل سید الرسل امام المعصومین خاتم النبیین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ رب رحمان نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ قاری صدیق نو بچایا جے، باقی خیر ہاں۔ اور اس مالک دی بہت بڑی کرم نوازی ہے کہ جدوں ہر طرف شیطان اپنے جال بچھا رہے ہیں، انسان نو اللہ دی یاد تو غافل کر رہے ہیں، اس گئے گزرے دور دے اندر قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے کچھ وقت نکالنا یقیناً بڑی سعادت اور خوش نصیبی ہے۔ اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرماؤ، اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ دنیا دے اندر بڑے بڑے قیمتی مراکز بڑے بڑے قیمتی سینٹر بڑیاں بڑیاں عالی شان عمارتاں عالی شان کوٹھیاں اور بنگلے کہ اتنے بڑے بڑے سینٹر نے کہ جنہ تے کروڑاں نہیں ارباں روپیہ خرچ ہویا، لیکن میرا یہ دعویٰ ہے کروڑاں روپے جنہ تے خرچ ہوئے نے وہ جگہ بڑی قیمتی، وہ جگہ بڑی مہنگی، اور او دے مقابلے دے اندر 10 12 15 لاکھ روپیہ لگا کے 5 مرلے دی مسجد بنا لے، کروڑاں ارباں دے سینٹر دی او حیثیت نہیں جو 5 مرلے دی مسجد دی اہمیت ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے ایدی ایکو بند کر بھائی
رب العالمین نے اپنے گھرانوں اے اعزاز بخشیا، اپنے گھرانوں اے مقام تے وقار عظمت تے شان عطا فرمائیے کہ کائنات اندر کسے اور زمین دے خطے تے حصے نو اے میسر نہیں آئی۔ اللہ ذوالجلال والاکرام قرآن پاک دے اندر اعلان فرما رہے ہیں، میساں والیو ایک بات ذرا ذہن نشین فرمانا، میں اپنے گھر اندر تسی اپنے گھر اندر بد مزگی برداشت نہیں کر دے، اللہ ذوالجلال بھی اپنے گھرانچ بد مزگی برداشت کر دے، پابند بنایا اللہ ذوالجلال نے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ ایک مسئلہ رب العالمین نے سمجھایا کہ اے جڑے اللہ دے گھر نے، اے اللہ ذوالجلال والاکرام دی عبادت دے مراکز جڑے نے، اللہ ذوالجلال فرماندے نے فلا تدعوا مع اللہ احدا، ایتھے اللہ تو علاوہ کسے نو پکارنا، ایتھے اللہ تو علاوہ کسے نو سورنا نہیں، ایتھے اللہ دے علاوہ کسے دی عبادت نہیں کرنی، ایتھے اللہ دے علاوہ کسے دے سامنے اپنا دامن نہیں پھیلانا۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، پہلی گل دو باتاں ذرا ذہن چ رکھے آجے، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، پہلا مسئلہ اے وے کہ مسجداں ساریاں ہی اللہ دیاں نے۔ مسجداں کی دیاں نے؟ ہولی ہولی بول دے جی میں تو اڈیج کو گڑبڑ ہو گئی ہے، ہاں کیوں جی؟ مسجداں ساریاں مسجداں ساریاں اللہ دیاں نے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، اور جے مسجد تے چھاپ لگا دیتی نا، اے مسجد فلاں حاجی صاحب دی ہے، اے مسجد فلاں چودھری صاحب دی ہے، اے مسجد فلاں سیٹ صاحب دی ہے، اچھا اس تو اگے اے مسجد جناب فلاں نے آندی ایتھے فلانا نماز نہیں پڑھ سکدا، آپ بریلویاں دیئے تے ایتھے اہل حدیث نماز نہیں پڑھ سکدا، اہل حدیثاں دیئے تے ایتھے بریلوی نماز نہیں پڑھ سکدا، اہل حدیثاں دیئے تے دیوبندی نماز نہیں پڑھ سکدا، اور جے تے اپنی مسجد دے دروازے تے لکھ چھڑے آئی اے فلانیاں دی مسجد تے فلانا نماز نہیں پڑھ سکدا، اللہ ذوالجلال دی قسم میں انہوں مسجد منن واسطے تیار ہی نہیں۔ اور جیڑی مسجد تے چھاپ لگا دیتی اے جناب فلانیاں دی مسجد ایتھے فلانا نماز نہیں پڑھ سکدا، اے فلان دی مسجد فلان نماز نہیں پڑھ سکدا، اور مسجداں اللہ دے گھر نے، اور انہاں مسجدیں جیڑا بھی آئے آ کے نماز ادا کرے، اور الحمدللہ ثم الحمدللہ رب العالمین نے اہل حدیث نو اے اعزاز عطا فرمایا، اور میریاں مسجداں دے دروازے کھلے نے، کوئی بریلوی آ کے پڑھے تے تاں ست بسم اللہ، کوئی دیوبندی آ کے پڑھے تاں ست بسم اللہ، اور میری مسجد دے اندر کسے مسلک دا آئے کسے عقیدے دا آئے صحیح، اسی تے آنے کو آن والا بنے تے صحیح،
کوئی آئے صحیح آن والا بنے تے صحیح کیونکہ مسجداں ساڑیاں نہیں مسجداں کدیاں نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا نمبر ایک مسجداں اللہ دیاں نے مسجداں اللہ واسطے نے اور مسجد نو جدوں اللہ دی رضا واسطے بندہ بناندا اللہ دی خوشنودی حاصل کرن واسطے اللہ دا گھر بنایا جاندا اپنے خالق تے مالک نو راضی کرن واسطے او دا گھر بنایا جاندا اللہ ذوالجلال نو اے عمل اینا پیارا لگدا عمل اینا بہترین لگدا اے عمل اللہ نو اینا اچھا لگدا ہے اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان نبوتوں آپ اعلان فرما دیتا آپ فرما دینے من بنا للہ مسجداً من بنا للہ مسجداً میسینچ بھی مسجد بن گئی الحمدللہ میسینچ بھی مسجد بن گئی الحمدللہ نال ہی سپیکر دا وضو ٹوٹ گیا میسینچ بھی الحمدللہ اللہ دا گھر بن گیا مسجد بن گئی ہے اور میرا دل کردا پیا مسجد دے حوالے نال میں اپنی چند گزارشاں تواڈے گوش گزار کر سکاں مسجداں اللہ واسطے نے اور پیارے پیغمبر علیہ السلام دا فرمان من بنا للہ مسجداً گل پھر بھی اللہ دیے گل پھر بھی گل ایتھے بھی وچ اللہ دیے اللہ تو علاوہ تے گل بننے لگن والی کوئی نہیں مولانا بیان کر رہے سن اللہ دی مشیت دے علاوہ بندہ اچھی سا بھی لے سکدا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ جیڑا بندہ اللہ دا گھر زمین تے بناندا جیڑا بندہ مسجد اللہ واسطے بناندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بن اللہ لہ بیتا فی الجنہ اللہ اپنے اس بندے واسطے جنت وچ او دا گھر بنا دیندے نے ایک روایت دوسری روایت دی الفاظ آمنہ دے لال علیہ السلام فرمان دے نے دوسری روایت دے اندر آپ فرمان دے نے بندہ اپنی طاقت دے مطابق اللہ دا گھر بنائے رب اپنی طاقت دے مطابق اے دا گھر اپنے جنت وچ بنا دیندے نے اور نمبر 3 ایک تیسری روایت وے پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی اور کوگی دے آلنے جڈی مسجد بنا کوگی دا آلنا ویکھیا جے چوری شوکت صاحب نے دے ویکھیا ہونا ہے نظیر اصل صاحب نے بھی ویکھیا ہونا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا تو کوگی دے آلنے جڈی مسجد بنا اللہ تیرا گھر اپنے جنت وچ بنا دیں گے اور سوال پیدا ہوندا کہ کوگی دا آلنا تے ایڈا ہے ہی نہیں کہ اوتھے نماز پڑھی جا سکے کوگی دے آلنے تے پیر نہیں ایک پورا ہوندا مطلب ایدا کی بنے گا میں آنا ایدا مطلب تو کوگی دے آلنے جیڈی مسجد بنا اچھا میساں والے اور اے دے واسطے ضروری نہیں کہ ایک بندہ 20 لاکھ روپیہ کے ساری 20 لاکھ روپیہ لگا کے ساری مسجد بنائے پھر یو دا جنت وچ گھر بنے گا اے ضروری تے نہیں نا بندہ پورے لینٹر دا خرچہ دے تا یو دا گھر جنت وچ بنے گا اے ضروری تے نہیں
نہیں نا کہ بندہ ساری مسجد دے اخراجات برداشت کرے پھر ہی دا کار اللہ دے جنت وچ بنے گا۔ آمنہ دے لال علیہ السلام دے اس فرمان گرامی تو سمجھ اے آؤندی ہے تو کگی دے آلنے جڈی مسجد بنا کی معنی بنے گا؟ اپنی طاقت دے مطابق ایک ایٹ مسجد وچ لگا دے، اللہ تیرا کار اپنے جنت وچ بنا دیں گے۔ اور کچھ کرتے صحیح، کوئی ہمت کر کسے پاسے لگتے صحیح۔ اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، نمبر ایک سونےو مسجداں نال پیار کریا کرو، مسجداں نال محبت کریا کرو، کیونکہ اتنا اعلیٰ عمل میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ مسجداں نال دل لگا لیندا او دا دل مسجد نال معلق رہندا۔ اے دا مطلب ہن اے بھی نہیں بھئی سارا کاروبار چھڑ چھڑا کے تے مسیتے ہی آ کے بہ گیا مسجد نال جی میرا دل لگ گیا، اے نہیں مانا۔ مطلب اے وے مسجد نال اینا تعلق نماز زور دی پڑھ کے کر گیا تے فکر لگی ہے پتہ نہیں اثر کدوں ہوئے گی۔ اے مطلب ہے تعلق ہی مسجد نال زور پڑھ کے گیا تے اثر دی فکر لگی ہے، اثر پڑھ کے گیا تے مغرب دی فکر لگی ہے، مغرب پڑھ کے گیا تے مغرب عشاء دی فکر لگی ہے، اور عشاء دی نماز پڑھ کے گھر آیا اجے کو 2-4 گھنٹے نیند پوری کیتی ہے تے جاگ آ گئی ہے، تہجد ویلے اٹھ پہ آئے۔ ایک کوئی فکر مسجدہ نال تعلق ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی جیڑا بندہ مسجد نال اینا اپنا تعلق جوڑ دا یا قسمت چنگی ہوئے ایک قدم ہو رگے آیا، پہلا 10 منٹ آ گیا، کدی صفا چاڑ دا پیا، دریاں صاف کر دا پیا، اے جناب وضو والی جگہ صاف کر دا پیا، چاڑو مار دا پیا، اسی تو ان ایسے آسرے تے ہی بہ رہنے ہیں۔ انہیں مولوی تیری جو ڈیوٹی ہے وے تو مسجد دی صفائی کرنی ہے تے گند ہونجی پیا، اور مسجد دی صفائی جے مولوی دی ڈیوٹی تے ذمہ داری ہے۔ اللہ نے تینوں بھی تے 2 ہاتھ عطا فرمائے نے، انہوں مولوی دی ذمہ داری سمجھ کے روب پانا اپنی ذمہ داری نہ سمجھے۔ اللہ دی قسم ہے اوے ہاتھ ہلا کے تو مسجد دا کوڑا بار سٹ دے، اللہ تیرے گناہاں نو معاف فرما دیں گے۔ تو مسجد صاف کر، اللہ تیرے گناہاں نو صاف فرما دیں گے۔ تو مسجد دی صفائی کر، اللہ تیرے گناہاں دی صفائی فرما دیں گے۔ اور میرے آقا علیہ السلام نو مسجد نال پیار کرن والے بندے نبی نو بڑے ہی پیارے لگ دینے۔ مسجدہ نال پیار کرن والے میرے نبی نو بڑے پیارے لگ دینے۔ مسجداں دی صفائی کرنے والے میرے پیغمبر نو بڑے پیارے لگ دینے۔ تسی آنکھو گے دلیل کیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی مسجد نبوی، اس مسجد دی صفائی کرنے والی ایک غریب جی عورت ہے بھی حبشی نسل ہے بھی بالکل ماڑی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے بی بی فوت ہو گئی، انہاں سوچیا کہ اللہ دے پاک پیغمبر نو کی تکلیف دینی ہے، ایدہ جنازہ پڑھیا گیا، اینو دفنا دیتا گیا۔ پیارے پیغمبر علیہ السلام نے ایک دن سوال کیتا، صحابیو او مسجد دی صفائی کرن والی عورت نظر نہیں آ رہی، عرض کر دینے سونیا او تے فوت ہو گئی ہے، تے اساں سمجھیا رات دا ویلا، حضور تو انو کیوں پریشان کرنا، اساں او دا
जनाजा पढ़िया ते ओनू दफना दिता है। ते मेरे आका अलैहि सलाम ने यह नहीं आखिया चलो ठीक है जो हो गया सो हो गया। आमिना दे लाल फरमांदे ने दुल्लूनी अला कब्रिहा, दुल्लूनी अला कब्रिहा, तुसा मैनू क्यों नहीं दसिया, चलो हुण मैनू ओदी कबर ते लै चलो। अल्लाह अल्लाह दुआ करो अल्लाह सानू अपने घरां दा प्यार नसीब फरमा दे, अपने घरां दी मुहब्बत नसीब फरमा दे। आप फरमांदे ने दुल्लूनी अला कब्रिहा, चलो मैनू ओदी कबर दे बारे दसो, निशानदेही करो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम कबर ते तशरीफ ला गए ते नबी ने ओदे वास्ते जाके दोबारा दुआ फरमाइए। की माना मस्जिद नाल प्यार करने वाले नाल आमिना दा लाल प्यार कर दे, मस्जिद नाल मुहब्बत करने वाले नाल अर्श वाला रब मुहब्बत कर दे। मैं तुहानू थोड़ा जा होर अगे ना लै चला। एक दिन मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद अलैहिस्सलातु वस्सलाम दी जाते गिरामी आप देख सहाबी ने हजरत तमीम दारी रजी अल्लाह तआला अनो शाम दे इलाके च गया ते ओथों वापसी ते आउंदियां कोई चिराग लैके वापस आए जेड़े उस दौर दे रोशनी दे आले सन। साडे चो हुण एक बंदा अमरीका जांदा, इंग्लैंड जांदा और जनाब वो समझदा है जी इंपोर्टेंट नई चीज आई है जी, ए फलाना ग्लोब नया आया, ए फलाना एनर्जी सेवर रोशनी दा अंदाज और रोशनी दा बेहतरीन तरीका, ए जी नवी एक चीज आई है। उस दौर दे अंदर रोशनी दे जेड़े भी आले सन हजरत तमीमदारी ने शाम तो वापसी ते अपने नाल ले आउंदे ने। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी मस्जिद दे अंदर इस तो पहला रोशनी नहीं सी, चिराग नहीं सन जलाए जांदे। आमिना दे लाल अलैहिस्सलाम मस्जिद दे अंदर तशरीफ ले आए ते नबी दे आउण तो पहला हजरत तमीमदारी ने मस्जिद दे अंदर चिराग रोशन फरमा दिते ने। और मस्जिद नबवी दा हाल जगमग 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 करदा पिया। अगरचे साडी इस लाइट दी हुण अगरचे जरूरत अपनी है, लेकिन उस दौर दे अंदर अज तो कोई 50 साल पीछे चले जाओ बुजुर्गां नूं पता एडा वड्डा मस्जिद दा हाल ते एक नुकरे एक दीवा बलदा पिया, सरों दा तेल ते विच एक वट्टी रुई दी पूनी जिन्हों आंदे हैं वो बलदी है पई सारे हाल चानन होण डिया ते जे ओही 2 3 4 बलदे होण ते रोशनी होर ज्यादा वध जांदी है। हजरत तमीमदारी मस्जिद दे अंदर चिरागां कर दिता है, जगमग जगमग हो रही है। इधरों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम तशरीफ ले आए। आप फरमांदे ने ओए ऐ किदा काम है, किन्ने कीता है भाई? सहाबा अर्ज कर देने सोनिया ये तमीमदारी दा काम जे। मेरे पाक पैगंबर दा चेहरा खुशी नाल चमक उठदा है ते मेरे आका फरमांदे ने तमीमदारी तू अल्लाह दा घर रोशन कीता, अल्लाह तेरी दुनिया आखरत नू रोशन फरमा देवे। तू रब दा घर रोशन कीता, अल्लाह तेरी दुनिया आखरत नु रोशन फरमा दे। इसे वास्ते मैं कहा करना बहुता ना भी बंदा मसीते कुछ देन जोगा होए ना, कोई 2 4 5 10 20 हजार देन जोगा ना भी होए अपने रब दे घर विच कोई बल्ब भी लिया के लगवा दिया कर। हो सकदा है इहदे नाल अल्लाह तेरी कबर नु रोशन फरमा दे। कबर दे उत्ते 1000 वाट दा नहीं भावे 10,000 वाट दा बल्ब लगा ला और कबर दे विच रोशनी इस बल्ब नाल नहीं होएगी और कबर विच रोशनी होएगी। एक मस्जिद दे अंदर 100 वाट दा बल्ब लगा दे, अल्लाह
دی رضا واسطے میرا ایمان رب تیری قبر روشن فرما دے. آمنہ دے لال علیہ السلام نو عمل کیڈا پیارا لگا. آمنہ دے لال نو عمل کنا پسند آیا ہے. میرے آقا فرماندے نے تمیم داری اللہ اے دے بدلے تیری دنیا آخرت نو روشن فرما دے. تے ایتھے ہی بس نہیں, ایک ہور قدم میرے پیغمبر اگے بڑھے. آپ فرماندے نے تمیم داری میں بیٹیاں ساریاں دے نکاح کر چکا ہوں, اگر میری کوئی بیٹی ہوندی میں اس خوشی وچ تمیم تیرے نکاح وچ دے دیندا. میں آمنہ دا درے یتیم ویکھ لا چھوٹی دی گل ہے, اے اعزاز چھوٹا نہیں. اسی آنے لاؤ جناب فلانے دے کار فلاں شیخ صاحب دی بیٹی ہے, فلانے دے کار فلاں حضرت صاحب دی بیٹی ہے, فلانے دے کار فلاں شیخ الحدیث دی بیٹی ہے, فلانے دے کار فلاں علامہ صاحب دی بیٹی ہے. اور اس بڑا اعزاز کی ہے کہ فلانے دے کار آمنہ دے لال دی بیٹی ہے صلی اللہ علیہ وسلم, اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا, تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشاں نازل فرمانا. نعرہ تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ, شان اہل بیت, شان صحابہ, شان قرآن, مولانا حریف ربانی صاحب. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے تمیم دارے اگر میری کوئی بیٹی ہوندی تے میں اپنی بیٹی دا نکاح تیرے نہ کر دیندا. ہن صحابہ دی بھی محبت ویکھو, کیسا انہاں لوگاں دا ذوق, کیسا جذبہ, کیسی محبت اور کیسی نبی نال عقیدت. کول ایک صحابی کھڑے نے غالباً حضرت نوفل انہاں دا نام ہے, عرض کر دے نے سونیا تہاڈی تے بیٹی کوئی نہیں تے تہانوں ایک گل اینی پسند آئیے تے پھر تمیم داری نال میری بیٹی دا نکاح کر دیو. اللہ دے پیارے نبی جی پھر اپنی خواہش نو انج پورے فرما لو, اے دے نال میری بیٹی دا نکاح فرما دیو. میرے بھائی میرے برادر, پتہ لگا مسجداں نال محبت کرن والیاں نال اللہ محبت کر دینے, مسجداں نال محبت کرن والیاں نال آمنہ دے لال محبت کر دینے. اور اے کوئی تے وجہ میرے پاک پیغمبر علیہ السلام مکہ معظمہ چو ہجرت کر کے جدو تشریف لے گیا نا, اے پیارے پیغمبر علیہ السلام قباء بستی دے اندر پہنچے نے. قباء بستی چ جا کے میرے نبی نے سب تو پہلا مسجد دی بنیاد رکھی ہے, مسجد قباء. اور او دے واسطے ایک گل ہور ذہن چ رکھو, او دے واسطے ضروری ہے کہ بنیاد تقوی تے ہونی چاہیے, بنیاد اللہ دی رضا حاصل کرنے واسطے ہونی چاہیے دی, ٹور وکھان واسطے نہیں. اے جی فلاں صاحب نے مسجد بنائی, بلے بلے جی لوکاں نو پتہ تے لگے نا فلانے کول اینا پیسہ اور انہیں پیسہ مسجد تے خرچ کیتا. اور سونیا خرچ جو کرنا ہے تے او دی رضا واسطے کر کچھ لب بھی جائے. اللہ پیارے پیغمبر نے مسجد دی بنیاد, اور بنیاد پتا جے کہا دیتے لا مسجدن اسسا علی التقوی, لا مسجدن اسسا علی التقوی من اول یوم, پہلے دن تو جدی بنیاد تقوی تے رکھی گئی ہے. اور میرے آقا علیہ السلام نے واقعتاً یہ دی بنیاد تقوی تے رکھی ہے. اور میساں والے ایک گل ہور نوٹ فرما لو, آج اسی آنے ہیں نا لو جناب مسجد افتتاح لگا سنگے بنیاد رکھنا, لے آؤ حضرت شیخ صاحب نو بلاؤ, فلاں خطیب صاحب نو بلاؤ, فلاں مولانا صاحب نو بلاؤ, فلاں علامہ صاحب تے مفتی صاحب
صاحب نو بلاؤ ہے واقعی بڑے اعزاز والی گل ہے کسے نیک آدمی کولوں متقی کولوں پرہیزگار کولوں عبادت گزار کولوں مسجد دا سنگے بنیاد رکھوائیے ہے بڑے اعزاز دی بات ہے اور قربان جاواں اس مسجد دے کیا کہنے کہ جدا سنگے بنیاد رکھے آتے آمینہ دے لال نے رکھے آتے تکبیر حضرت حق علی حدیث زندہ باد مصطفیٰ زندہ باد مصطفیٰ زندہ باد ربانی قاری محمد حبیب ربانی صاحب زندہ باد ربانی قاری محمد حبیب ربانی صاحب زندہ باد اور جدا سنگے بنیاد رکھے آتے محمد کریم نے رکھے آئے صلی اللہ کہہ دیو صلی اللہ اوے آج تسی درود پڑھن تو بھی ڈرن ڈے ہو خیر تے آوے صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال نے سنگے بنیاد رکھے آئے میرے آقا علیہ السلام 4 دن اتھے ٹھہرے نے قباء بستی دے اندر یا ایک روایت دے مطابق 14 دن پیارے پیغمبر علیہ السلام ٹھہرے نے تے میں صدقے جاواں آقا نے ایتھوں ہن مدینہ طیبہ جان دیاں تیاریاں فرما لیاں نے آقا مدینہ طیبہ تشریف لے جا رہے نے پروانیوں ہے تے عام پنڈاں ورگا پنڈ یسرب دا نام ہے عام آبادیاں جیسی ایک آبادی عام پنڈاں جیسا ایک پنڈ میں قربان جاواں اوے اونوں عزت ملی ہے تے میرے محبوب دے قدم رکھن دی وجہ تو ملی ہے اور یسرب دی کیا حیثیت سی اوتھے قدم میری سرکار نے لگائے نے تے رب نے عزتاں عظمتاں عطا فرما دیتیاں نے کائنات دے امام تشریف لے جا رہے نے ایتھوں نکلے مسجد قباء تے مدینہ منورہ دے درمیان چ ایک جگہ جنوں مسجد جمعہ کہندے نے ہن اوتھے سعودی گورنمنٹ نے بڑی عالی شان ایک مسجد بنا دیتی ہے جدا نام ہی مسجد جمعہ پیارے پیغمبر مسجد قباء تو نکل کے تے اس جگہ تے آ کے اسلام دا پہلا جمعہ پڑھایا ہے تاریخ اسلام دا پہلا خطبہ جمعہ اس جگہ تے پیارے پیغمبر علیہ السلام نے ادا فرمایا اور ادھر یسرب دے اندر لوگ میرے پیغمبر دا انتظار پہ کر دینے آمینہ دے لال علیہ السلام دے استقبال دیاں تیاریاں ہو رہیاں نے ہر بندہ ہر کار اپنی اپنی طاقت دے مطابق اپنی اپنی ہمت دے مطابق جننے جوگا کوئی ہے وے آمینہ دے لال علیہ السلام دے استقبال دیاں تیاریاں ہو رہیاں نے اور مولانا عبدالستار اللہ تیری قبر تے بھی کروڑا رحمتہ نازل فرمائے بڑے پیارے انداز نال ایک ترجمانی کیتی ہے فرمان دے نے ہر کار آپو آپ تیاری ہر کار آپو آپ تیاری کیتی کل امیران کرنو امیداں جے میں کر آمن روشن بدر منیران سی مسکین ایوب انصاری بھی مقبول ربانا اس دے جیانا وچ مدینے آجز ہور نمانا کپڑا بننا کار ہمیشہ کپڑا بننا کار ہمیشہ اس مقبول غفاری دے شوقوں اس دی خدمت اندر عورت عرض گزاری
اے میرے سرتاج گل ایوے ادب و شعر مدینے اندر عجب تیاری ہوئی ہے افسوس تیرے دل اندر فکر خیال نہ کوئی اے میرے سر دیا سائیاں گل وے لوگ اپنی اپنی ذوق تے محبت دا اظہار کر دینے پیا اپنے اپنے انداز نال پیارے پیغمبر دے استقبال دی تیاری کر دینے تے گھر والے گل ایوے تانوں فکر ہی کوئی نہیں خیال ہی کوئی نہیں تے خاوند نے جیڑا جواب دیتا کہن لگا جے نی میری گھر والیے زارو ہووے تاں زور لگاواں اے میری گھر والیے میں تے بچیاں دا پیٹ پالن تو عاجز ہاں میں تے اپنے دو ڈنگ دی روٹی کمان تو عاجز ہاں اللہ اللہ فرماندے نے زارو ہووے تاں زور لگاواں میں ہار شنگار وکھاواں نہیں تے میں ہن تیرے تائیں ایک پکی گل سناواں میساں والیو غریباں دے سینیاں چ بھی دل تڑک دینے غریباں دے سینیاں دی بھی دل تڑک دینے انہاں دے بھی جذبات ہوندے نے انہاں دے بھی احساسات ہوندے نے زارو ہووے تاں زور لگاواں میں ہار شنگار وکھاواں نہیں تے میں ہن تیرے تائیں ایک پکی گل سناواں گھر والیے جے اوتھے دولت زر منظوری جے اوتھے دولت زر منظوری جے اوتھے دولت زر منظوری نی میری گھر والیے او آن والی ہستی جیڑی ہے او آن والی شخصیت جیڑی ہے او آن والا قائد جیڑا آن والا نبی جیڑا جے تے امیراں نال محبت کردا سرمایہ داراں نال محبت کردا پیسیاں والیاں نال محبت کردا تے پھر گل سن لے میں جو بھی کر لاں انہاں ساڈے گھر آونا ہائے ویکھ لو آمینہ دے لال دا انتخاب ویکھ لو اساں تے سب تو پہلا ویکھنا بھاری سامی کیڑی ہے او دے نال ہی رابطہ کرنا ہے سرمایہ دار تے اے جناب پیسے والی شخصیت کیڑی ہے اونوں ہی سلام پیش کرنا ہے تے نبی دا طریقہ کی ہے اللہ اللہ خامد نو گل سمجھ آ رہی ہے جے اوتھے دولت زر منظوری تے نہیں اسانوں ٹوئی تے جے او شاہ مسکینہ تے راضی پھر ساڈے باج نہ کوئی میری گھر والیے جے او سرمایہ داراں نال دنیا والیاں نال محبت کرن والا تے میں لکھاں تیاریاں کر لاں ساڈے ویڑے نہ آونا نہیں تے جے آن والی شخصیت آن والا نبی ماڑیاں نال غریباں نال پیار کردا تے پھر ایک گل ذہن چ بٹھا لے پھر میرا گھر چھڈ کے اونے کتے جانا نہیں سبحان اللہ
جے ماڑیاں نال محبت کر دینے تے پھر ابو ایوب دا کر چھڑ کے اس شخصیت نے اس نبی نے کتے جانا نہیں. میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آ رہے نے اور میں قربان جاؤں ابو ایوب انصاری واقعتانی جو تیرے جذبات تے احساسات سن رب نے انہاں دا مول پا دیتا. میرے آقا مدینہ طیبہ آئے اینج اپنی سواری تے تشریف فرمانے ایک آیا مہار پھڑن لگا حضور میرے ال تشریف لے آؤ. دجے نے پھڑ لے حضور میرے ال تشریف لے آؤ. تیجا آ گیا آقا میرے بیڑے تشریف لے آؤ. آپ فرماندے نے اے دیاں مہاراں چھاڑ دیو اے دیاں مہاراں چھاڑ دیو. آج نے تہاڈی مرضی نال بھی نہیں میری مرضی نال بھی نہیں. آج انہیں بہنا تے عرش والے رب دی مرضی نال. آج انہیں بہنا اللہ دی مرضی نال. تے پھر قسمت جاگ پئی شہر مدینہ پھرے ڈاچی اوہ شہر تمامی پھرے ڈاچی. کتے ملے ایوب انصاری اس گھر اگے جا کے کھلو گئی ہے پھر ٹر پئی اوتھے جا کے کھلو گئی پھر ٹر پئی اوتھے کھلو گئی اوتھے کھلو گئی پھر ٹر پئی تے بالآخر ابو ایوب دے بوئے آ کے ڈاچی بہ گئی. میرے بھائی میرے برادر ہن ایتھے آ کے نا میرے مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم ایتھے بھی آ کے نبی نے سب تو پہلا مسجد نبوی دا ہی سنگ بنیاد رکھے. اینا تے وہ بھی نہیں تھکیا جنہ تو تھکیا. نعرہ تکبیر حدیث حدیث. میرے بھائیو میرے برادر غور فرمانا. چیمہ صاحب آگے انہوں نے گفتگو شروع ہونے لگی ہے غور فرمانا ذرا. اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دے اللہ دا قرآن نازل ہو رہا. اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا. مسجد اللہ دے گھر نے اینا مسجدیں چو پکارنا تے کلے اللہ نو ہی پکارنا. اچھا انہیں یہ دا مطلب اے نہیں کہ مسجد ویچ تے صرف رب نو پکارنا تے مسجد تو باہر جا کے جنوں مرضی بلائی جائے جنوں مرضی پکاری چاہے. نا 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 اور سونے ہو ذرا اپنے گریبان دے اندر چانکو. اور میں کہا کرنا وہاں اے پیشانی رب نے عطا فرمائی ہے. اس پیشانی دا حق ہے اے پیشانی جدوں چکے کلے عرش والے رب اگے چکے اور اے ہاتھ تینوں رب نے عطا فرمائے نے حق کے بندہ ہے. اے ہاتھ جدوں اٹھن عرش والے رب اگے اٹھن. حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا مسئلہ کی حق آنے حدیث. میرے بھائیوں میرے برادر اے پیشانی رب نے بڑی عظمت والی بنائی ہے. اے پیشانی رب نے بڑے احترام والی بنائی ہے. حق کے بندہ پیشانی بنائی کن نے بولو کن نے رب نے بنائی ہے تے حق بھی یہی بندہ. اور تیری پیشانی میری پیشانی میں مننا کوئی ہستی کوئی شخصیت کوئی بزرگ کوئی پیر کوئی امام کوئی خطیب اور سارے میرے سر متھے تے نے. پر سونیا رب دا حق نہ کسے مولوی نو رب دا حق نہ کسے خطیب نو رب دا حق نہ کسے مفتی نو رب دا حق نہ کسے پیر نو. پیشانی چکانا رب دا حق ہے اور یہ پیشانی جدوں چکے صرف عرش والے رب اگے چکے. بحثیت ایک مسلمان ساڑی ذمہ داری ہے
کہ اپنی پیشانی نو جدوں چکانا اپنے خالق تے مالک دے سامنے، اور رب تے اینا بھی پسند نہیں کردا کہ رب العالمین نے تینوں ایسا عطا فرمایا، مجھاں گاواں بھیڈاں بکریاں کھرلی چ منہ چکا کے کھانا کھاندے نے، رب نے تینوں 2-2 فٹ لمے ہاتھ دیتے ہیں، کیوں؟ ہاتھ نال چمچا پھڑ لے تے پھرنی دا بھر کے منہ چ پا لے، سیویاں دا بھر کے منہ چ پا لے، کھیر دا بھر کے منہ چ پا لے، منہ چ پانی تے نہیں آئی؟ رب دیاں نعمتاں جو ہوئی ہیں، ہاتھ نال پھڑ لے تے منہ تک لقمہ لے جا، ربا گل کی ہے؟ فرمایا اصل گل ہے وے تیرا سر جویں مجھاں دا گاواں دا بھیڈاں دا بکریاں دا اونا دا سر اونا دے کھانے اگے چارے اگے چکدا، میں تینوں ہاتھ دیتے نے بندیا تیرا سر روٹی اگے چکے مینوں وارا نہیں کھاندا، اور جس رب نو تیرا سر روٹی اگے چکنا گوارا نہیں، وہ کسی عام دنیا دار انسان اگے چکنا کیویں گوارا کر لے گا؟ اللہ منوں تے توانوں کتاب و سنت نو سمجھ کے اے دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔